قوم دا وزیر داخلہ ولم یلد اس کو پڑھنی نہ ہے. تاریخ لبیک یا رسول اللہ نو 2018 ووٹ دے دیو تہاڈی مہربانی. پرچی ایک اسلام دن دے دیو, ایک پرچی بس. تے روندے روندے دینا یا رسول اللہ 70 سال تہاڈے دشمناں نو دتی. جیڑا بھی اسمبلی پہنچیا چاہیے تے اسی اپنی کرسیاں تو ویکھ کے تے کن نپ لیندے حضور دے صدقے کرسیاں ملیاں. میرا پیو دادا تو کھوتے ڈھوندا سی تے مینوں ایک کرسی مل گئی, میں بن گیا. نہیں ہاں جی اے نہیں. حضرت فاروق اعظم گئے نا فتح بیت المقدس کے موقع تے میں انہاں نوں گل یاد کرانا جی. میں لبیک یا رسول اللہ کانفرنس مینار پاکستان تقریر وچ گئے سی. میں کہ مولوی خادم 35 روپے لے کے گھروں پڑھن نکلے سی تاکہ ہر بندے نوں اپنی یاد رہے کہ میں کیوں جا. ہاں جس نوں اسلام اس دا دیندا او کہندا میرا پیو ہو جیسی میرا دادا ہو جیسی. میں کہا چھڈو سن حضرت عمر دا. جدوں حضرت عمر گئے نا فتح بیت المقدس واسطے اگے آئی نہر, آپ نے موضع اخلاق کتھے رکھ دیتا تے ایک اتھے رکھ دیتا. فقال ابو عبیدہ یا امیر المومنین اتفلو انتا. حضرت ابو عبیدہ بن جراح سے پاس سالار سنو آئے, انہوں نے کہا امیر المومنین اے تسی کر رہے ہو ان اہل شام استشرفو کا ما یسرنی. اے سارے یہودی تے سارے انہوں نے بڑے بڑے سنادید تے انہوں نے جو بڑے بڑے مذہبی رہنما ویکھ رہے ہیں تے مینوں یہ گل چنگی نہیں لگی. موضوع تسی ایتھے رکھ لین, کم از کم غلام نو پکڑا دیندے, سانو نہ پا دیندے, جیب وچ پا لیندے. اے کی کیتا تسی؟ اللہ حضرت عمر لمبی سانس لئی انج کر کے فقالا یا ابا عبیدہ لو یقول ذا غیرو کا. ابو عبیدہ جے ایک گل تیرے علاوہ کوئی کردہ نا لجعلتہ نقالا للامت, میں انہوں ایو جی سزا دیندا کہ حضور دی امت واسطے عبرت بن جاندا. اے تو کی گل اگے حضرت عمر گل کے کیتی. فرمایا انا کنا ذل قوم عزنا اللہ بالاسلام. فرمایا عمر کو تے 6 اٹھ نہیں سن قابو آندے. عمر تے عمر ہی سی جے کو 6 اٹھ نہیں سن قابو آندے. آج 36 لاکھ مربع میل تے عمر حکومت کر رہا تے عمر تے عمر ہوئی سی. آج حضور کی بنا پر کر رہا ہے, حضور کی وجہ سے کر رہا ہے, اسلام کی وجہ سے کر رہا ہے.